میرے محبوبہ آ جیڑا تیری توہین پیا کردہ اے تے اپنے پیو دا ہی نہیں. پوچھو علماء بیٹھے نے ترجمہ پوچھو. سونیا اے بکواس کرن والا اپنے پیو دا ہی. او بولو نبی دیو امتیو بولو اچھی. رب جدو کہہ رہے ہیں تو انوکا دی موت نہیں بول دے. رب کہہ رہے ہیں او جیڑا میرے نبی دا گستاخ ہے بے ادب ہے او اپنے پیو دا ہی نہیں. اللہ اندے نے او تلم بعد ذالک زنیم. اے محبوبہ اے تے اپنے پیو دا ہی نہیں اے تے اپنی نسل دا ہی نہیں. او بندہ چودھری سی جدو ایک گل سنی نا انہیں تے نسیا گھر وال دوڑیا تلوار کڈی جا کے ماں دی تون تے رکھ دے اندہ چھیتی دس میرا پیو کیڑا ہے. وہ آندھی یہ مرنے ساہ تے لے ہویا کیا آندھا جنہوں یہ کیا جائے تو اپنے پیو دا نہیں انہوں ساہ ہوندہ ہی. آندھی یہ پانی پی ٹھنڈا دیو آندھا انہوں پانی ننگتا ہی. چھیتی دس نہیں تے میں تیری تون لان لگاؤں. آندھی یہ وے کھلو تے صحیح تینوں آکھیا کنے میں توجہ ہے. آندھی یہ تینوں آکھیا نہیں جواب آیا. تینوں آکھیا کنے میں آندھا انہیں آکھیا جیدہ آکھیا کدی غلط ہندائی. آج تے انہیں بھی نہیں آکھیا بلکہ او دے رب نہیں کہہ دیتا ہے اتلم بعد ذالک زنیم. آجڑے خاکے شایا کر دینے نا اونا تے بھی لگی جے گل ہون. سن لو نا ذرا او ماں دی پوچھ دیئے ان پنجابی جے ترجمہ جے سارے پنجابی ہونا. آن دیئے وے حرام دیا ایک گل تینوں دسی کنے میں. آندہ محمد دے رب نے کیا صلی اللہ علیہ وسلم تے اگو بول کے آندھی یہ وے حرام دیا نا تو نبی دی توہین کردہ تے نا تیرے حرام دے ہون دا پتہ لگ دا. حاجی صاحب ملک صاحب آج جننے بھی یورپ ویچ جمن والے گماش دے او کسے نو بھی اپنے پیو دا پتا ڈر کے بولی کتے نانا تھانے چے لکھیا جائے تیرا. او یہ جننے بھی پونکن والے نے انہوں اپنے پیو دا پتا. رب کہہ رہے ہیں جیڑا نبی دا گستاخ ہے او حلال دا. اللہ اپنے نبی دی عزت دی حفاظت کردہ ہے جان دی بھی حفاظت کردہ ہے. اپنے نبی دے یاران دی عزت دی بھی جان دی بھی حفاظت کردہ ہے. میدان بدر آگے آجے تیان کرے آجے ذرا تاکہ گل کوئی رہ نہ جائے. ادھروں ایک پوتریا پھر دے مودی آندہ جنگ لڑنی ہے. کون آندہ گان دا موتر پین والا. میں کیا کیڑے کیم نے تینوں دسیا پی خالص شربت بزوری یا گلاس نال لا کے تے آندہ کو ویچنا ملاوٹ نہ ہووے پیندہ. میں کیا پی شربت سندل پی ذرا. او گان دا موتر پین والا للکارے زمزم پین والیاں نو. بہت ستی قوم او زمزم پین والیاں نو للکارے. او مودی ساڑھا ایک کوئی تکا لگنا ہر شے کر دیاں گے. تو ہی نہیں بولنا اور تُسا نہیں بولنا اور تھانے تے میں ہی جانا ہے تُسی تے بولو نا. اور پاک فوج دے جڑا نالی وہ بولے گا جڑا نبی دے یاران دا یارے بولے گا. اور مودی ہر چیز ہی کر دیاں گے.
تے پھر گل سن ذرا اسی او منظر دہراواں گے میرے آقا بدر دے میدان چ پے نے تے 313 نال نے تے بابا جی آندے نے میدان سجایا دین دی خاطر اب ویکھو 313 ایتے پت سبیلنا سبیلنا والجہاد والجہاد ہتھاں والے ہتھ چوک کے جواب دیں گے سے رشتہ کیا پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا تیرا میرا رشتہ کیا پاکستان کا مطلب کیا پاک فوج کا رشتہ کیا اے ہاتھ چوک کے ٹنڈا نہ چکے باقی چکن پروانے ہو گل سنیا جے اگر ساتھ دیو گے تے میں تاں بولاں گا انہوں اللہ دی عزت دی قسم ہے جڑا نبی دے یاراں دا یار ہے میرے نہ مل کے بولے گا تاکہ گھوڑے دے پجاریاں نو بھی پتہ لگے او گاں دے پجاریاں نو بھی پتہ لگے قبراں دے پجاریاں نو بھی پتہ لگے یزدانی اعلان پیا کردہ او میدان سجایا دین دی خاطر آکھو 313 ہاتھ چوکے میدان سجایا دین دی خاطر آکھو 313 کفر دے مامیاں نو لمیاں پایا او ماما ہی آئے سا نا آفت جی او ابو جال ماما ہی بن کے آیا سی نا او کفر دے مامے آنو لمیاں پایا اب ویکھو رب دیاں شیرہ اور خالی ہاتھ یار نبی دے ویچ بدر دیکھ لو آج جڑے مزائل ایسا بنائے نے نا ایسا شوکے سے سجان واسطے نہیں بنائے اے تو اڈیاں ٹنڈا اڑان واسطے بنائے تے انشاءاللہ جنگ دی دعا نہیں کرنی چاہی دی لیکن مسلط ہو گئی لکھو انڈیا دنیا دے نقشے تو مٹ جائے گا انڈیا تیری موت آئی انڈیا تیری موت آئی مودی تیری موت آئی پاک فوج سے رشتہ کیا پاک فوج سے رشتہ کیا عظمت صحابہ حرمت رسول پر اپنے طرف یزدانی صاحب آندے نے میدان سناوا نال بولو گے اب بے جا تم ہی عمران خان بن گئے ہیں بھائی کدی ادھر پڑک پہندے کدی ادھروں کوئی کدی ادھر او ویڈیو والا تے بہ دے جائے کسے پاسے آندے نے میدان او خالی ہاتھ یار نبی دے وچ بدر دیکھ لو ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے اگے روئے مولانا میں تے حدیث دیاں تفسیر دیاں کتاباں چے پڑھے ہیں میرے آقا بدر دے میدان وچ سجدے وچ پہنے تے آقا کی آندے نے پھلا بھولا رہے یا رب چمن میری امیدوں کا جگر کا خون دے
دے کر یہ بوٹے میں نے پال ہے اے میرے اللہ 313 لے کے آ گیا اگر اج کٹ گئے قیامت تک تیرا نہ لین والا نظر نہیں آئے گا بابا جی آندے نے خالی ہاتھ یار نبی دے وچ بدر دیکھ لو ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے اگے روئے کوئی نہ تیری عبادت کر سی جے اج کٹ گئے 313 میدان سجایا دین دی خاطر آکھو 313 کفر دے مامیاں نو لمیاں پایا ویکھو رب دیاں شیراں میرا نبی سجدے چ بیٹھ کے رو رہا ہے دھیان میرے وال ذرا دھیان میرے وال نبی سجدے چ رو رہا ہے انج کملی ڈگ پئی میرا صدیق کملی چوک کے موڈے تے رکھ دے اندے سونے بس کرو جس عالم چ تساں دعا کیتی ہے صدیق دا یقین ہے اللہ نے قبول کر لئی ہوئے گی تے میرے آقا اٹھ دے نے پروانے اور رب دا واسطہ میرے وال دھیان کرے آجے میرے آقا سجدے چ رو رہے نے بولو سجدے چ پتہ لگا دکھ مصیبت پریشانی ازمائش امتحان آئے رب نو منانا ہوئے تے سجدے پہنا چاہیے سجدے پہ کے منانا چاہیے تے رب دی رحمت آ جائے تے مسکرا کے او دا شکر ادا کرنا چاہیے میرے نبی انج سجدے چوٹ دینے پہ اتحیات بین دینے پہ ادھا سکنٹ 1 سکنٹ یا 1.5 سکنٹ ٹائم لگدا ہوئے گا سجدیوں سر چوکی اتحیات بین دیاں تے پروانیوں میرا آقا سجدے چ رو رہا ہے جدو سر چکیا تے میرے آقا مسکرا رہے ہیں تے نالی میرے آقا فرماندے نے صدیق جی آقا جی لبیک و صادق یا رسول اللہ سونیا حکم میرے آقا فرماندے نے صدیق سامنے وے جبریل رب دی مدد لے کے آگے آئی اللہ کی آندے نے ہائے صدقے جاما اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم اللہ فرماندے نے جبریل 1000 لے جا جلدی کر لے جا انی ممدکم انہوں لے جا تے میں رب بھی آ رہا ہوں رب نے آپ اتر کے نہیں سی ہونا نصرت ہونی سی رحمت ہونی سی مدد ہونی سی تے مولا کی آندے نے آکھے رب فرشتے آتائیں وچ بدر دے جاؤ جا کے یار نبی دے نال اپنے موڈے لاؤ 1000 فوراً پہنچیا اور لگیاں نہ کوئی دیرا میدان سجایا دین دی خاطر آکھو 313 کفر دے مامیاں نو لمیاں پایا اور ویکو رب دیاں شیرا تے نبی دے یار کی نے خالی ہاتھ یار نبی دے کفر دے اگے ڈٹ گئے انج دیوار بن گئے نے پروانیاں اور نبی دے پروانیاں دیا پروانیاں نبی دے یار کی کر دینے یار نبی دے خالی ہاتھ کفر دے اگے ڈٹ گئے ہن میرے نال بولنا جے او 70 مارے 70 پھڑ لے مارن والے او سن تو آڑے دے نہیں 302 لگن لگی بول لے آجے تے جڑے پھڑنے نے اغوا دا پرچہ تو آڑے دے نہیں ہون لگا بول لے آجے 70 مارے 70 اجے بھی نہیں او نبی دے صحابہ دے دشمنہ تک دی آواز آئے صحابہ نے کی کیتا 70
70 مارے 70 ویکو سجیو کھبیو کیڑا نہیں بولدا انہوں اللہ دی عزت دی قسم بولے جڑا سی ابا دا یارے بولے گا وہ 70 مارے 70 مارے 70 پھڑ لے باقی جتیاں چھڑ کے نٹھ گئے ابو جال دی گردن کٹ کے رکھ دیتی ویچ نبی دیاں پیرا میدان سجایا دین دی خاطر اوے کو 313 کفر دے مامیاں نو لمیاں پایا وے کو رب دیاں شیراں آوازاں ہوندیاں نے میری اللہ فرماندے نے اے میری محبوبہ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ سونے رب دی مدد آئی اللہ نے تو انو فتح دیتی اور پروانے ہو ویکو رب نبی دے یاراں دی کیویں حفاظت کردا ہے بدر چ کیتی کہ نا بولو او بولو کیتی کہ نا او نبی دا ایک یار راہ بھول گیا تے جنگل چ ٹر گیا مشکات دی روایت تے یاراں نالوں بچھڑ گیا ہے تے جنگل وچ ٹر گیا ہے تے جنگل دا شیر ویندا دھاڑ دا آ رہا گھوڑ دا آ رہا چنگار دا آ رہا تے جدو ذرا کو قریب آندا تے نبی دا یار بول کے آندا او جنگل دے شیرا کانو اینیاں بڑکاں پہ مارنا کانو اینا گھرا رہے ہیں کانو اینیاں آوازاں کڈ رہے ہیں او تینوں نہیں پتا آنا صاحب رسول اللہ او جنگل دے شیرا میں تے مکی مدنی سرکار دا غلام ہوں خبردار میرے نیڑے نہ آئی او جنگل دا شیر جدوں ایک گل سندا اپنا سر جیڑا نبی دے یار دے قدماں وچ رکھ دیندا تے اپنی دو محلان لگ پیندا تے رات پہ جاندی ہے دھیان ہے جے رات پہ جاندی ہے تے نبی دا یار سو جاندا اے جنگل دا شیر نبی دے یار دا پیرا دیندا ساری رات سجے کھبے پیرا دیندا جیڑا کوئی درندہ کوئی جانور کول آن دی کوشش کردا انہوں آندا خبردار ایتے نبی دا یار لیٹے ہے او جنوں دکھ دینا ساڑھے تے حرام ہے او بیگم کوٹیا او صحابہ تے تبرہ کرنے والے اور پٹا کٹی کرنے والے حال تے تیرا آئے وے حال تے تیرا آئے وے او پہن ویا بیٹھا غلطی نالوں نال پتہ نہیں سی کہ وہ ٹبر ہے ٹبر ملن چلا گیا تے پتہ نہیں سی انہوں دا دینے ہو تے پہن آندھی آ عبادت کر آئیے انہیں کیا عبادت کیڑی ہے آندھی آپ بڑا ثواب ہوئے گا لے گئی انہوں تے او ہننا اتھے دڑب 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 وہ آکھن ہائے حسین یا حسین ہائے حسین یا حسین یہ ہوئی کر دینے نا پہن کرے ہائے حسین یا حسین ہائے حسین تے پرا پتا کی جاندہ ہے یا حسین او میں نہیں سی پھسنا پھسایا میری پہن یا حسین مینوں نہیں سی پتا
टब्बरी पिटा कुट्टी वाला है। या हुसैन मैं नहीं सी फसना फसाया मेरी भैन, मैं किथे काबू आ गया वां। और जेड़ा नबी दे यारां दा दुश्मन है, और जेड़ा सिद्दीक दा दुश्मन है, वो अपने प्यो दा नहीं। और जेड़ा फारूक दा दुश्मन है, अपने प्यो दा नहीं। जेड़ा है ही मुते दी पैदावार, ईमान ना कहना वो ते अपने प्यो दा हो सकदा नहीं हो सकदा। ते गल सुन लो, वो जेड़ा जंगल दा शेर है, सारी रात पैरा देंदा, फजर दा टाइम हो जांदा ते जंगल दा शेर आउंदा, वो सिहाबी दी कमीज दा पल्ला मुंह च पा लैंदा ते लैके टुर पैंदा। हजरत सफीना आंदे ने, मैं आखिया है मैनू नाल लैके टुरदा पिया, पता नहीं मैनू किधर खड़दा, जिधर जंगल दी सरहद उधर लैके जा रहे हैं। जदों जंगल दी सरहद आ जांदी है, एक कमीज दा पल्ला छड़ देंदा, कदी अपने सिर नू चुकदा, कदी चुकांदा, कदी हाथ नू चुकदा, कदी हाथ नू चुकांदा। ते बाबा जी गल बड़ी प्यारी कर गए, अल्लाह यज़दानी शहीद दी कबर ते करोड़ा रहमत नाज़िल फरमा। एक बारी फिर कह दे जरा, एक बारी फिर कह दे। बाबा जी आंदे ने, जिस दम शेर उठाया पंजा, ताकत रही न काई। मैं असहाब रसूलुल्लाह दा जद इतनी बात सुनाई, वाह सुबहान अल्लाह जिस वेले, ओ बेगम कोटिया वाह सुबहान अल्लाह जिस वेले सोना नाम सुनाया, उल्टा शेर सलामी होकर कदमा दे विच आया। ते फरमांदे की ने, इतना अदब दरिंदे कीता, इतना अदब दरिंदे कीता, सुनकर नाम गरामी, जल्दी सर कदमा विच रखिया, जिवें मुरीद सलामी। ते बाद सलामो रुखसत कर गया, उसनू नाल प्यारा, आकर उसने हाल सुनाया, विच सहाब यारा। परवाने जरा कुरान दी ऐत सुन ले, ईमान अपना ज़्यादा कर ले। ओए इत्थे ते घोड़े नू हथ ला के आना, जेड़ा घोड़े नू हथ ला ले जन्नती है। उधर हुदैबिया दा मैदान है, इंज करके मेरे आका ने हथ कीता, उत्ते हथ मेरा सिद्दीक रखदा, फिर हथ मेरा फारूक रखदा, मेरा प्यारा अली हथ रखन लगदा। आका फरमांदे ने, ठहर जाओ, आ जेड़ा मेरा हथ है, ए उस्मान वालों हथ है, उत्ते हथ जनाबे अली रख देने, तलहा जुबैर रख देने, साद सईद रख देने, बिलाल कुबैब रख देने, 1400 नबी दे यार रख देने। थल्ले हथ नबी दाए, उत्ते हथ नबी दे यारां दाए, अल्लाह उत्तो वेख रहे आए। ते अल्लाह आंदे ने, यदुल्लाहि फौका ऐदीहिम, ए मेरे सोनिया थल्ले हथ तेरा, उत्ते हथ सिहाबा दा, इन्हां 1400 दे उत्ते हथ मैं अरशां वाले रब दा। ते बाबा जी की आंदे ने, हथ तेरे ते जो हथ रखन, वाह सुती कौम, हथ तेरे ते जो हथ रखल, ऐ महबूब सुहारे,
اوپر انہاں دے ہاتھ ہے ساڈا اے سانو نے بڑے ہی پیارے روضہ پاک نبی دے اندر او ملے مکان جنانو کفر و رین اونا دے دشمن کیر نصیب جنانو رب اعلان کر رہے ہیں لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ میں رب قسم چوکے آنا میں راضی ہو گیا انہاں مومنہ تے کنہ تے جیڑے اس درخت دے تھلے بے کے محبوب تیرے ہاتھ تے بیعت کر رہے سال اللہ اندہ میں انہاں تے راضیاں رب اندہ میں نبی دے یاراں تے آواز آئے رب کہہ رہے ہیں میں نبی دے یاراں دے اور رب دی کئی گل رب دے منن والے آکھو ہاں رب کہندہ ہے سونیاں میں تیرے یاراں تے راضیاں رب اونا تے راضی او رب تے راضی جنہ تے رب راضی اسی بھی سارے اونا تے راضی جدو اسی اونا تے راضی ہو مانگے منو رب دی رحمت یقین ہے اللہ قیامت والے دن اونا دا ساتھ نصیب کر دے وے گا تے پروانیوں میں گل مکان لگا تو اڈے کولا ہون وعدہ لین لگا رب نو گواہ بنا کے عظمت صحابہ واسطے ایویں ہی ہوندے رہو گے اٹھ کے ذرا اٹھ کے ہوندے رہو گے میدانی عمل چے نکلو گے کتاب و سنت واسطے سانو دین دے دشمنانا ٹکرانا پہ آج نکلو گے اور انشاءاللہ جدو اسی نکلیں گے پھر ہر پاسے رب دی توحید دے چنڈے لہران گے نبی دی رسالت دے پریرے لہران گے اور نبی دے صحابہ دی عظمت دے ترانے لہران گے انشاءاللہ